بسم الله الرحمن الرحيم. إلهي كيف أدعوك وأنا أنا، وكيف أقطع رجائي منك وأنت أنت. إلهي إذا لم أسألك فتؤتيني، فمن ذا الذي أسأله فيؤتيني. إلهي إذا لم أدعوك فتستجيب لي، فمن ذا الذي أدعوه فيستجيب لي. إلهي إذا لم أتضرع إليك فترحمني، فمن ذا الذي أتضرع إليه فيرحمني. إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته، أسألك أن تصلي على محمد وآله وأن تنجيني مما أنا فيه وتفرج عني فرجا عاجلا غير عاجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين. مالک اللہ عبادت قبول فرما، بانیاں نے مجلس دی پرخلوص محنت عبادت شمار فرما، کریم اللہ انہاں دے جملہ مرحومین دیاں قبراں روشن فرما، صاحب دربار دا صدقہ اساں ساراں دے حال تے رحم فرما، انہاں سیداں دا سایہ سارے سراں تے کتا ظہور امام روشن فرما. مالک اللہ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو صحت عطا فرما، جتنے بے اولاد ان مالک جھولیاں پر فرما، حسین والیاں دی محافظت فرما، پارا چنار دے مومنین دی محافظت فرما، مالک اللہ فلسطین دے مسلماناں دی محافظت فرما، وارث حقیقی امام زمن دے ظہور استعجیل فرما، سکو مولا دے بتھے لگن دے قابل بنا. ان تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کر سن. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولنا محمد وأوسطنا محمد، آخرنا محمد وكلنا محمد صلوا. دعا ہے تاریک رات کو روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساری عبادت قبول فرما. سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جائیں کیڑے نو ٹائم تے رزق دے من اللہ رازق، مومنین نو اپنے سوا کسے دا محتاج نہ کر. بحق کے امام مظلوم بھائی نعیم عباس دی والدہ کو مالک صحت کاملہ دا، پہ جتنے مومنین حاضرین اچھ بیمار ان مالک صحت. اجازت ہے جی ذکر پاک. ملک عرب اچھ دلیری دے حوالے نال نو قبیلے سب تو زیادہ مشہور ہیں. اہل ذوق میرے سامنے تشریف فرما ہیں، تے سنن والے لوگ بیٹھے سنجیدہ طبقہ میرے سامنے ہے. بسم اللہ جی. شاہ صاحب دو قبیلے عرب وچ دلیری دی وجہ نال بہت زیادہ مشہور ہیں. پہلے نمبر تے قبیلہ بنو ہاشم، دوسرے نمبر تے قبیلہ بنو کلاب. یہ دو قبیلے
سب تو زیادہ مشہور ہے. یعنی ہاشمی پہلے نمبر تے، انہوں تو بعد جڑا قبیلہ زیادہ دلیر ہے، قبیلہ ہے قبیلہ بنو کلام. جے کوئی نہیں سمجھ نہیں آئی، ایک جملے سمجھا دینا. عرب وچ دو قبیلے سب تو زیادہ دلیر ہیں، یا عباس دے ڈاڈ کے دلیر ہیں یا غازی دے نان کے دلیر ہیں. مہربانی مہربانی، یا عباس دے ڈاڈ کے دلیر ہیں سائیں، یا غازی دے نان کے دلیر ہیں. پہلے نمبر تے بنو ہاشم، دوسرے نمبر تے بنو کلاب. بنو کلاب دا ایک سردار آئی جنہ نام آئی حضرت حزام. ہے دتلے زیر پڑھنی ہے وط زے، اگو اللہ فگو میم. حزام، حزام دا مانے عربی چوڑے سینے والا، عربی مانے دسی وجہ عرب چوڑا سینہ دلیری دی علامت گنا ویندا ہے. توجہ ہے میرے پاس. حضرت حزام، حزام پوترا ہائی عامر دا، عرب دی دلیری دی تاریخ اچ عامر پہلا دلیر ہے. لطف گن رہے جن دی دلیری تو متاثر ہو کے عرب دے دلیراں نے اپنی تلواراں دے اتے فخریہ طور تے عامر دا نام لکھوایا. مہربانی سے مہربانی، توجہ ہے سید، دعا ہے نا سائیں. یعنی دینی دلیری تو متاثر ہو کے عرب دے دلیراں نے اپنی تلواراں دے اتے عامر دا تکی نام لکھوایا، دلیری تو متاثر سید ہو کے. اور عامر دے دور تو گھن کے، توجہ میرے پاس راہ گیا موتی ہیں جنہیں پیش کھڑا کریں میں. عامر دے دور تو گھن کے جنگ بدر تک عرب دے دلیر، پھر سنو جنہیں توجہ ہٹی میں ولا پڑھ دوں. عامر دے دناؤں تلواراں تے دلیر بھائی جان لکھویں دے ہیں. عامر دے دور تو گھن کے بدر دی جنگ تک سائیں، سید زادہ تلواراں تے عامر دا نام لکھیندا ہے. کیڑا بندہ حاضر بیٹھے لفظ ادا پیاں، پیر فقیر جی دعا دا طالبان لفظ ادا پیاں، سارے حکم مطابق 12 بجے کھڑا تھی، پورے 12 بجے اپنے ٹائم وچ عرب دی. اللہ اکبر، نعرہ رسالت یا رسول، نعرہ یا تے جڑا حکم کی توے اسے حکم دی تعمیل اچ کر دے جی. بالکل ہی عرب دی دلیری دی تاریخ اچ عامر پہلا درے دلیرے جنہ نا عرب دے دلیر اپنی تلواراں تے لکھیں دی. عامر دے دور تو گھن کے بدر دی جنگ تک فخریہ طور تے دلیر اپنی تلواراں تے عامر دا نا لکھویں دے رہے. حیاتی ہوئی وقت بدر دے میدان اچ کوئی ایڈے سونے حملے کی تنتے دے مرشد علی، جڑا بندہ حاضر بیٹھے جڑا حاضر بیٹھے بدر دے میدان اچ مہربان یا وقت کوئی ایڈے حملے کی تن علی، جو بدر دی جنگ تو بعد عرب دے دلیراں نے اپنی تلواراں تو عامر دا نام کٹ کے علی دا نام لکھوایا، جڑا بندہ حاضر بیٹھے مہربانی یار مہربانی. یعنی دو ہی دلیر ہیں عرب دی دلیری دی تاریخ ہے. بسم اللہ سے بسم اللہ سے بڑی مہربانی. عرب دی دلیری دی تاریخ ہے دو ہی دلیر ہیں، دو ہی دلیر ہیں جنہاں دے نام تلواراں تے لکھے گئے ہیں. ایک عامر دا نام بیا مرشد علی دا نام، لفظ تبدیل کر کے آکھاں دو ہی دلیر ہیں جنہاں دے نام تلواراں تے لکھے گئے ہیں، یا عباس دے نانے دا نام یا غازی دے بابے دا نام. سبحان اللہ بسم اللہ جی بسم اللہ یا مہربانی سے مہربانی مہربانی. حزام پوترا ہی عامر دا، پوترا ہی حزام عامر دا، بنو کلاب دا سردار ہی.
اندی شادی بھی جناب سمامہ کلابیہ نال ہوئی، سمامہ ہزام دی شادی جناب سمامہ، سمامہ سے نال سے میم الف میم ہے، پانچ حرفاں دا مجموعہ ہے، لفظ آکھاں اگر لطف گنو تا سمامہ نام ہے پانچ حرفاں دا مجموعہ، سے میم الف میم ہے، سید دادا نام پانچ حرفاں تے مشتمل ہے، آپ پنجاں دی ملنگڑی سروین دی ہے، جڑا بندہ حاضر بیٹھے جڑا حاضر بیٹھے توجہ میرے پاس راوی مہربان، نام پنج حرفاں تے مشتمل ہے، آپ پنجاں دی ملنگڑی جناب سیدہ دی نوکر سر رہندی ہے، آپ یہ توجہ ہے، حزام علی دا ملنگ ہے، یہ پاک سیدہ دی نوکرانی ہے، رہن دے مدینے ہیں شہر، یہ توجہ ہے کہ جیسے لئے انہ کو اللہ نے اکلوتی بیٹی عطا کی تھی، انہ اپنی اکلوتی بیٹی دا نام پاک سیدہ دے نام تے رکھا، ضروری نہیں کہ میں پاک سین دا نام چاہوں، میں امتی یہاں یا آن دے، انہ بی بی دا نام جناب حزام نے بھائی جان پاک سیدہ وڈی سین دے نام تے اپنی دھی دا نام رکھا، جڑا بندہ حاضر بیٹھے زمانے گزر دے آئے رتیں گزر دی آئی، پنجی ہجری ترائے رجب دی سویر، توجہ جناب حزام اور جناب سمامہ دی اکلوتی بیٹی آ بیٹھی ہے اپنی پاک ماں دے کول جناب سمامہ دے کول، اما جان ایڑی رات دھمی ہے نا تے اے آزان تو پہلے میں خواب لٹھا، اما عجیب کیفیت ہائی خواب دی، جنہیں کو ذاکری جا پتہ لگ دے میرے نال ٹر دے آسن تھوڑا جی، عجیب کیفیت ہائی خواب دی، بیٹا کیا خواب ڈٹھا ہے، میں جانا میں ڈٹھے جو میں مصلح عبادت تے بیٹھی ہوں، عبادت خدا اچ میں مصروف ہوں، میں مصلح تے بیٹھی ہوں، اچانک آسمان دا چن ترٹے، آسمان دا چن ترٹ کے سدھا میری جھولی چاپے، پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا حاضر نہیں بیٹھا، بسم اللہ جی، یا علی یا علی توجہ ہے میرے پاس، حکم کیتا نے تو محنت نال پڑھ چھوڑوں بھائی مہربان، توجہ ہے سہی، آسمان دا چن ترٹے سیدھا میری سائیں جھولی چاپ ہے، اجے میں چن کو سنبھلین دی پئی ہے، پچھو ترائے تارے ترٹے اوہی سیدھے میری جھولی چاپ ہے، اما عجیب خواب بھائی، تعبیر کیا ہو سی، بھی فرمایا میری دھی پریشان نہ ہو، اتھائی سارے قبیلے دے ایک بلڑا موبر ہے، خوابان یہ تعبیران رسائیں دے، موبر عربی اٹھا دن تعبیر بتانے والے، اون دے کول جل دی ہیں، اون دے کول خواب دی تعبیر پوچھ دی ہیں، جناب حزام تو اجازت گھن کے دختر کو نال لا کے میری سینڈ پہنچے، اسے بڑھڑے موبر دے کول، توجہ راوے میرے پاس، بڑھڑے موبر نے سردار دی زوجہ سردار دی دختر نماندہ رٹھا مسند پیش کی تھی، بہایا بی بی ہم بہ گئی ہیں، بی بی کیویں آون ہویا، بی فرمایا میری دختر نے خواب لٹھے تعبیر پوچھنا ہے، بیٹا کیڑا خواب لٹھا، بی بی دسا جو میں مسلط بیٹھی ہوں، میں لٹھے خواب صبح دی آزان دے ٹائم، آسمان دا چند ترٹے سدھا میری جھولی چاہے، ادھا چند کو سنبھلین دی پئی ہیں، پچھو ترائے تارے ترٹے اوہی سدھے میری جھولی چاہے، تعبیر کیا ہو سی، بڑھڑا موبر پنج منٹ سر جھکا کے بیٹھا رہے، پنج منٹ بعد سر چاہ کے مسکرا کے آدھے بی بی تو انہیں مبارک ہوئے، ان قریب تو انہیں عقد عرب دے موسیس ترین مرد نالو سی، او تو اللہ جڑا تو انہوں پہلا بیٹا دے سی، وہ اپنے قبیلے دا چنو سی، سبحان اللہ جی سبحان اللہ مہربان، یا علی یا علی تو جو ہے جی اپنے قبیلے دا چند ہو سی، میں ہوں دا تا آنکھاں جا کھول کے دس کمرے بنی حاشم ہو سی، توجہ جی جیڑا بندہ حاضر بیٹھے تے جیڑے ترائے تارے ترٹن بڑھڑا موبرہ دے اس پتر تو بعد اللہ والا تھو انہوں ترائے بے بچڑے دے سی، وہ بھی اپنے زمانے دے موزز ترین افراد شامل ہو سی، بی بی تو بڑھ سے پتران دی ماں تیری کنیت ہو سی ام البنین، توجہ بیٹھے ہیں میں پر، بی بی تو انہی کنیت ہو سی ام البنین، بی بی جنہا اللہ تو انہوں اوپو تر لے وے میری حق کے دعا کر رہے، توجہ ہے میرے پاس جنہا واپس والے
ایک بندہ حاضر بیٹھا، جناب ہدام نے پوچھا گئی ہیں جو ہاوے میری پاک سائڈ اندر چلے گئے، جناب سمام بہ کے حال لیتا جو تعبیریں ملیے، توجہ بھائی لطف گننا ہے، عرب دے موزز ترین قبیلے چ تواری دختر دا اک دوسی ایاتی ہوئی، جناب ہدام سوچن لگ گئے کیڑا مرد تے کیڑا قبیلہ، اجا سوچیں دے بیٹھے ہیں یہ دروازے تے دستک ہوئی ہے، اندرو کھڑ کے پوچھنے من انتا الالباب، دروازے تے کونے بارو حق لائیے، دروازہ کھول میں علی دا بھرا عقیل آیا کھڑا، سبحان بسم اللہ بسم اللہ یا تو جے حسائیں این دا ناہی بھی مجلس سے حسائیں، توجہ ہے میرے پاس، بسم اللہ دروازے تے تک الباب ہویا، میں علی دا بھرا عقیل آیا کھڑا، بارو آیا خاطر توازو نوکری کرن تو بعد آون دا مقصد پوچھا، توجہ بھائی ہاں جی، سارے دوارے کول کوئی شادی ہوئے مقصد ایک ہوندے نسل وداون، یہ ہوندے نا کوئی شادی کرے سو نسل وچ آو، جیڑی شادی امیر کائنات نے جناب ام البنین نال کیتی، علی دا مقصد کیا ہے شادی کرن، ہضام نے آون دا مقصد پوچھے سرکار کیویں آئے، سرکار فرمائے میں آپ پہ نہ آیا، کہیں بھیجن والے بھیجے، کہیں بھیجے علی بھیجے، کیوں بھیجا نے علی چاہن، ایسے دلیر قبیلے چ میں ڈاک دو گے جتو اللہ میں کو ایک بیٹا دے وے جیڑا میری دلیری دا وارث ہوے، جناب ہضام پوچھے ہیں سہی تے حسن تے حسین جو کھڑے ہیں او علی دی دلیری دے وارث نہیں، عقیل مسکرا کے دے نہیں، مبہلے دی آیت تو بعد حسن تے حسین محمد دے پتر ہیں، جڑا بندہ حاضر بیٹھا یا علی یا علی راضی بیٹھے ہو، سن بسم اللہ، ہاں ہاں یار توجہ ہے صحیح، مبالے دی آیت تو بعد حسن تے حسین محمد دے پتر، علی چاہندن میڈا کوئی پتر ہوئے، ہن ایتھے علی مقصد بیان کیتے عقیل پہ دسیندن، علی چاہندن پتر میڈا ہوئے، میری دلیری دا بھی وارث ہوئے نالے محمد دے پتران دا محافظ بھی ہوئے، جڑا بندہ حاضر بیٹھے حسنین محمد دے پتر نا انہاں دا محافظ ہوے میری دلیری دا وارث ہو، اچھا جی میرے در تے کیویں آیو، پر میں نے تواری پاک دختر دا رشتہ اپنے بھرا علی واسطے منگنا، میں تواڈے کول پوچھدا ہضام دی غلام علی جیسے امام دا آیا ہویا رشتہ ورا سکدا ہے، بولو قدمہ تے اطلاع کے دے سرکار میری دختر ہے میرے گھر اچ تواری امانت ہے، تاریخ آپ رکھو، توجہ مختصر کرا، تاریخ رکھی گئی 17 رجب علی دی شادی دی، کدا 17 رجب 5 ہجری، تاریخ کڑا پڑنا 17 رجب 5 ہجری، ترائے رجب کو بھی خواب ڈٹھے، ترائے کو ہی تعبیر پوچھی گئی ہے، ترائے کو ہی عقیل رشتہ منگانا ہے، شادی دی تاریخ رکھی گئی ہے 17 رجب، اگر سارے بولو تو اہل ذوق واسطے ایک لفظ آ دو، اس علاقے والے میں آدرانا 14 دا گھرانہ ہائی تے 14 ڈیہیں دا ٹائم رکھا نے، پتہ نہیں کیڑا بندہ جڑا حاضر نہیں بیٹھا، 14 دا گھرانہ ہائی نہ 14 دا 14 ڈیہیں دا ٹائم رکھا نے جی، 3 رجب کو رشتہ منگا نے 17 کو شادی طے ہوئی، 14 دا گھرانہ ہائی 14 ڈیہیں دا وقت رکھا گئے، ٹائم رکھا گئے مغربین تو بعد علی دی بارات آ سی، کیونکہ عرب دی گرمی ہے، عرب وچ ہوندی ہے گرمی بہت زیادہ، تے ڈی کو ہوندی ہے گرمی، تے موسم ہے گرمی دا، مغربین دی نمازاں تو بعد علی دی بارات ٹرسی، پرے تے وننی کوئی نہیں، اچھا چلو اے دسی ونیا کیڑے محلے وننی ہے، یہ ہے محلہ بنو ہاشم، نال ال محلہ ہے محلہ بنو دارم، ای بنو دارم دے محلے چ رہندا ہے حضرت ہضام، ایک محلے چ نال ال محلے ایڈی قریب تو تکو کہیں نہیں ہسٹری سنا ونی ہے یار، این محلے چنال والے محلے علی دی بارات وننی ہے، توجہ اوا شام آ گئی ہے جے ہر فجر تو خراج وصول کیتا،
او رات آئیے جن دے تو ہزاراں لیلۃ القدر قربان کرا جڑا بندہ حاضر بیٹھے علی دی شادی دی رات آئی تائیں سمجھے نہیں او رات آئیے جڑی رات تو ہزاراں لیلۃ القدر قربان کرا علی او ام البنین دی شادی دی رات جڑا بندہ حاضر بیٹھے بارات علی دی عدنان ٹری ہے بارات ٹری کیویں ہے کلی بارات کلا علی ٹری یا کلے مدینے والے نہیں آدم صفی نال ہائی نوح نجی نال ہائی موسیٰ تے عیسیٰ نال ہیں ادریس تے جرجیس نال ہیں جڑا بندہ حاضر بیٹھے یعقوب تے یوسف بھی نال ہیں یحییٰ تے زکریا نال ہیں میں منبر دی قسم ہے انج ٹر دی جاتے یوسف نبی دا روح بن گئے جو دیکھن تے صحیح علی کیڑا سونا آندا لگ دے یوسف قدم تیز جا کے علی دے نال قدم آ رلائے میں منبر دی قسم ہے یوسف نے جیسے لے چہرے علی تے دید کیتی ہے شاہب علی ایڈا سونا آندا لگدا ہائی ایک واری یوسف شرم تو اپنا منہ چھپا لے جڑا بندہ حاضر بیٹھے جڑا حاضر بیٹھے اے یار شرم تو یوسف اپنا چہرہ جملہ سون سگن کرے نے جڑا بندہ ذہنی طور تے حاضر بیٹھے جملہ سون سگن کرے نے پہلا پہر رات دا مگیا او بسم اللہ صلوات پڑھ گئی نماز او بسم اللہ مولا دے عزدار ہیں او بسم اللہ او لگیو اتھے لگیو اتھے لگیو اتھے جگہ پہ او سی توجہ ہے جی جملہ سون سگن کریں نے پہلا پہر رات دسائی موگے دوسرے پہر اچ رات آئی علی عباس دی اما دی ڈولی تطہیر دے سہن دروازے تے آ پہنچی گئی محافظ چ بہ کے میری سہن حکم دیتا ہے بی بی ادیو کنیزان علی حوران جنت اتھائی ڈولی روک چھوڑو محافہ رکھی گئے دروازے دے باہروں جڑا بندہ حاضر بیٹھے جناب ام البنین سین محافے تو باہر آئے میری سین اسے چوکھڑ تے آ بیٹھی جڑی چوکھڑ تے نبیاں دا سلطان رک ویندا میری پاک سین نے پہلے اپنا پیشانی رکھی گئے چوکھڑ تے وقت میری سین نے بوسا دیتے وط جنت البقی دو منہ پھر گئے جنت البقی دو منہ کر کے آ دیا نبی دی دھی گواہ راویں میں تیری چوکھٹ تے پہلے پیشانی رکھیے قدم نہیں رکھی میں صدقے تھی میں پہلے پیشانی رکھیے میں قدم سبحان اللہ میں قدم نہیں رکھیا میں قربان میں قربان میں پیشانی رکھیے میں قدم نہیں رکھیا ماں ام البنین ہوئے تا پتر عباس ہوندے پنجی ہجری ستارہ رجب علی دی شادی ہوئی جناب ام البنین نال چھوی ہجری دا سال گزر گیا ستاوی ہجری چار شابان علی مسلح تے بیٹھن فضا کے مبارک دیتی یا علی مبارک ہوئی اللہ پوتر دیتی علی فرمیندن خیر مبارک سائیں والا فضا رکیے علی حیران تھی کہ دیتھے فرمیندن فضا بھین رک گئی ہیں ہاں یا علی ایک گل پوچھنی ہائی کیڑی گل یا علی میں سننی ہاں عجیب راز نظر آئے عباس دی آمد تو بعد سن دی ہم جنہ تس دنیا تے آئے ہاوے دائیں کوشش کیتی آئی تس بدھنا نہیں بنا دیتا جائیں ویلے دا تیرا غازی دنیا تے آئے نا چھے چھے دائیں کوشش کریں دین غازی بدھنا نہیں بنا دینا اس علاقے علی علی دی رونے ڈاڑی ہنجوہ نال پسیئے علی فرمیندن روا نہیں یہ دیاں طاقتہ جاننا انو لڑن کسے نہیں دے ہوں میں قربان ونیا دیاں علی دیاں راز لڑن کسے نہیں دے ہوں
ایک لڑن کہیں نہیں دیونا طاقت جان نا لڑن کہیں نہیں دیونا بزرگ ذاکر پڑھ دے راندے ہیں بھرا جم پومن جمنے سہاون تبھینا ٹرن دے آ تھیون ٹرن سکھاون تبھینا بولن دے تھیون بولن سکھاون تبھینا غازی ٹرن دا آتھے کہ جا سین انگل نب کے ٹرن سکھاونا سارا دی ٹرن سکھاویا ایک دی جناب عمل بنی لفظ آ دیں صحیح توارے واسطے جناب عمل بنین ایک لفظ آکھیں بی بی ادی علی دی دھی اے بانی دا پتر توں اے بطول دی دھی ایک ٹرن سکھیں نہیں ہے تھک پونی ہے بی بی غازی نو انگل نب کے ٹرن نہ سکھایا کر میری سین ایک لفظ آکھیں بی بی ادی جی سائیں ہیں بی بی ادی ہے میں ٹرن نہ ودی سکھیں دی اگر سچ پوچھ دیں تو این دے بازوں دے سہارے تے آپ ٹرن ودی سکھ دے او میں صدقے تھی ماں میں صدقے تھی بسم اللہ کرنا بسم اللہ کرنا یہ حق ہے غریب بندے غم میں چلو ماں این دے بازوں دے سہارے تے آپ ٹرن ودی سکھ دیا میں قربان ونیا سارا نی ٹرن سکھاوے ہا او میں قربان ونیا چار سالاں دا غازی آتھیا شالا میں پڑھا شالا تو سنے ماں مغربین دی نماز واسطے تجدید وضو کیتا جناب عباس بہناں دے ویڑے چو ماں دے ویڑے آیا میری سین دا ہک دم جا مسلے تہائی ایک زمین تہائی جناب عباس تے دید پینے سدا نے عباس جی اماں سامنے آ کن گیا ہاں اماں بھینی دے ویڑے بی بی اندی کائیں آکھے تیری بھینی ہیں او بطول دیاں دھیاں سارے نوکری داوے میری ماں ہی انہاں دی ماں دی کنیز آئی میں انہاں دی کنیز آں تو کنیز دا پتریں او محمد دیاں نواسیاں اج تو بعد ماں دا سبق یاد رکھیں یاد رکھیں حسن تے حسین سردار بطول دیاں دھیاں سینی او میں قربان ونیا بھائی خادم حسین بزرگ ذاکری میں پڑھ دیں دو جنی پورا دین گزر گئے غازی ٹر کے بھینی دے ویڑے نہیں گیا او فرمائیں دے رانن دی گرے لے او ٹر کے غازی دے ویڑے آئیے جڑی اپنے ویڑے نہیں ٹر سکتے او میں قربان ونیا میں قربان ونیا لفظ ہوندن بابا او میں قربان ونیا سدیس عباس جی سین غازی جی مرشد زادی عباس جی سین بی بی آدھی میں رو دیکھ کئی آنکھ ہے میں تری سین ادب دا سر جھکا کہہ دے بی بی گزری ہیں معاف کرو میں کو در رات اما دسے تو سم بطول دیاں دیاں ہو میں بانی دا پتراں میری سین ایک لفظ آکھے غازی دے چہرے تے موت دی زردی بھائی جان آئی ہے بی بی آدھی غازی جے بانی دا پتر آمے ہونتا ہی میرے متھے کیوں لگ دا رہے ہیں میرے ملیکہ تو پردہ ہے آئی آتی ہو بھی غازی دے چہرے تے موت دی زردی آئی ہے فضہ ہی میں آئی ہے جی میں جھیک دو پانی آن دے مونڈا حلا کے آدھی وقت جملے ناکھے بھرا مدینے مروے سے اللہ جائیں دے پردے کری میں لکھوا رکھو وقت لفظ نہ آکھیں بھرا مدینے مر ویسیا میری سین نے عباس تے گل چ وہی پاتین رو کے بیٹھی آدھی بھینی دی گہل کو چن غازی نہیں انج محسوس کریندا آدھی آکھے لگ کے ماواں دے نہیں ویڑھا چھوڑ دیویندا بی بی آدھی ہونی بھینی مثل مہمان دے نئی بھینی نال رسیندا ادی ما ام البنین کو آکھ فضا میں تو نہیں عباس منین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تطہیر دے ویڑے چ پلدا رے عباس بطول دی دعا دا اثر ہے عباس حسین دی بھینی دی دعا دا صلہ ہے عباس دا محرم دا نہیں ہے کربلا دا میدان ہے فوجاں دا گھمسان ہے ظلم دا طوفان ہے سب تو پہلی لاش مورخین آدن
سب تو پہلی شہادت بجن میدان کربلا اچ سب تو پہلا شہید یا جناب حر یا جناب علی ابن حر یا حر دا بیٹا پہلے شہید ہو یا جناب حر شہید ہو بس یہی دو روایت جا مل دی ہیں حر دی لاش آئیے غازی آ کے حسین دے قدمہ تے ہاتھ لائے اجازت نے ساڈا مہمان مارا نے سیدہ دے روا نہیں تو میری فوج دا جرنیل ہے غازی پچھا والے لازہ نہیں گزرا زہیر دی لاش آئیے اجازت نے نہیں تو ساڈا جرنیل ہے میں قربان ونیا جتنی لاشا آندیا رہی ہیں تو کتنی ہائے کرے سے چلو تیرے مزاج دا جملہ دا جا لازہ نہیں گزریا امت نے اکبر کو سہرا پاتے قدمت ہاتھ لا کے آدھے اجازت نے میرا کھارے چردہ ماریا نے اللہ مان دھیاں لی دیا راج نہیں تو میری فوجی بسم اللہ کرم بھائی جن میں لکھ بارا تو میری فوج دا جرنے لیں اجا لہذا نہیں گزریا امت نے قاسم کو گانا بدھے اجازت نے میرا گھوٹ مارا نے نہیں تو میری فوج دا جرنے لیں جدہ کوئی نس بچ گیا نا تے کلہ رہ گئے حسین او میں قربان ونیا کلہ رہ گئے حسین کرسی تے بیٹھے غازی آ کے مٹی تے بہ گئے قدمہ تے ہاتھ لا کے آدھے صبح دا آکھن لگا اجازت دے اگو آدھے میری فوج دا جرنے لیں اجازت تنہ دے سے جنہ فوجاں بھین دے خیمے آوے سنیا سیدہ دے روح نہیں تو میری فوج دا جرنے لیں متھا زمین تے مار کے آدھے جنہ میں جرنے لاں فوجاں کین گئی ہیں نہیں اللہ مان غریب آدھے نروا کوئی ٹبے تے سمگے کوئی مقتل سمگے میں قربان ونیا بے آس تھی کہ سیدن دی آس حضرت عباس سکائے معصومہ خیمہ دے ٹرے میرا پڑھنا سوکھ ہے تیرا سننا آسان ہے درجات بلند ہوں میرے دادا خاتم الذاکرین ملک فدا حسین جھنڈیر دے امام مظلوم دے فرمان دا ترجمہ ڈوڑے چ لکھانے امام مظلوم پہ فرمیندن ایسیو وچ کربل دے میرا دیکھو ہا باغ اجڑدا جد میں مظلوم اللہ راسی تو پہ عویر عباس نکھڑدا قدم قدم تے دیکھو آ منو کمر نوا کے کھڑدا بس روندہ چھوڑ کے ٹر گیا غازی بس نال تنائم نکھڑ اللہ مان دھیاں لی دیاں راضی لکھ جی بابا ایسیو وچ کربل دے میرے دیکھو حباب اجڑدا جد میں مظلوم اللہ راسی تو پہ عویر عباس نکھڑدا او میں قربان جاواں بے آس تھی کہ خیمہ دو ٹرن میں کروڑ واری پڑھ دے رہاں میری جو ڈیوٹی ہے ایسیو وچ کربل دے میرا دیکھو ہا باغ اجڑدا جدہ میں مظلوم اللہ راسی تو بیا ویر عباس نکھڑدا قدم قدم تے دیکھو آ میں کو کمر نوا کے کھڑدا بس روندہ چھوڑ کے ٹر پیا غازی بس نال تنائم نکھڑدا سبحان اللہ سب جی بابا جی میں لکھوار ایو حق اسے دنا میں مجلس امام حسین کروڑ واری سے کروڑ واری پڑھ درا ماں ایسیو وچ کربل دے میڈا دیکھو ہبا گجڑ دا جدہ میں مظلوم اللہ راسی تو پیا ویر عباس نکھڑ دا قدم قدم تے دیکھو ہا میں کو کمر نوا کے کھڑ دا مس روندہ چھوڑ کے ٹر گیا غازی وس نال تنائم نکھڑ دا میں قربان ونیا او وکار بھئی لگے ہو او بسم اللہ کوئی فرق نہیں پوندہ جب میں گالج کھڑا آ ونیو بے آس تھی کہ ہوں دیکھے میں ادھر میرے بھرائے ملک دا شہباز مالک اس تم بخت سلامت رکھس دیکھی میرو غازی خیمے دوائے او بسم اللہ کرو عباس خیمے آیا آ کے ڈٹھا سنا خیمہ دا منظر عجیب ہے کوئی فرق نہیں پوندا اتھوں روسے تو اتھوں روسے خیمہ دا منظر عجیب ہے جناب فضل دی ماں ہے
پتر کو آدھی بیٹھی ہے فضل بچڑا ونج کسے دشمن تو ہی پوچھنا پووی نا ونج نجف دا رستہ پوچھا میں قربان ہوں غازیہ دے نجف دا رستہ بی بی ادی ہاں سننیا تو ادی علی باب علی دی پاک مزار نجف ادی نجف ون کے تیرے باب نال ہو جدا جیڑا لیسا وہ کو اکثر جو لیک تیرا غازی جین دے حسین دے بالی تسے بیٹھ غازی ہر خیمے معصومہ ایک وار آئی ہے تیرے خیمے نو وار آئی ہے میں کو ادی ایک گھٹ پانی نہ مل پویا میرا اصغر بچ پوے غازی ادے نجف نہ ون کہیں دے امر چھپا بندہ اولے الامر دا امر نہیں نو کر دی کیڑی جرت ہے توجہ ہے میرے پاس میں او ذاکر نہیں جو میں آکھاں حسین آدائی خیمے پڑھتے غازی آدائی نعوذ باللہ نہ پڑھیں دا نا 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 رون دے اس سے واسطے آئیں جو عباس حسین دی چپے چپ رہے کے مری گئے نو کر دی کیڑی جرات آئی اولے الامر دے امر دے سامنے نہ کرے آئے عباس آدھے یوں کو انجی میں حسین آکھے غازی ہوئے کرے اولی الامر دے امر اچ پابندان اولی الامر دے امر اچ پابندان سردار اجازت نہیں دیندا نوکر دی کیڑی جرتے نوکر ونجے اجن لفظ نین مکے علی رضا بھرا مالک زواری قبول فرماوی اجن لفظ نین مکے رتنے چون سالان دی معصوم ہیں عباس تے خیمے آن دی پئیے چھوٹی بطول حسین دے سینے دا تعویز سامنے آ کھڑی او میرے شیر چاچا او میرے لکھا نال کلا لڑا نال چاچا او میرے کمرے بنی حاشم چاچا جول میری اصغر دی حالت ریک لب کھلین دے ان تا بند نہیں تھین دے بند کرین دے تا کھل دے نہیں میرے اصغر دی حالت ریک غازیہ دے بی بی توارے بابے دیاں پابندیاں کھا گئیں بابا اجازت نہیں دیندہ توارا میں کنتے ونیا پر یقین لہجے نال دھی حسین دیا دیا چاچا آج اجازت دی میں زامن میں قربان میں قربان لفظ آدھاں یہ لفظ والی کربلا میں کو کربلا عطا کیتا ہے میرے لفظ پورے ملک دے ڈھیر ذاکرین حتیٰ کہ علماء بھی پڑھے عطا ہائی سرکار شبیر دی حرم امام مظلوم وچ بھائی خادم حسین میں گیا ہے میں جدہ پہلی واری میں زیارات تے گیا ہم تنہ پردہ کھڑے ہم سرکار عباس دی وفا یہ لفظ اکبر دے بابے میری زبان تے جاری کر چھوڑا اور میں سرکار دی نعیم عطا سمجھ کے جدہ بھی سرکار وفا پڑھا نا ملک میں لفظ پڑھا اور میرے لفظ پورے ملک وچ ڈھیر ذاکرین بھی پڑھا علماء بھی پڑھا کیڑا لفظ ہے لفظ ہی یہ دا وڈا حسین دی خیرات ہوندی بھی وڈی ہے نا کیڑا لفظ جدہ دھی حسین دی آکھے نا اجازت دی میں زامنا حیاتی ہوئی غازی کو یقین آئی جدہ دی ماں خالی ولی اس دھیاں کو خالی نہیں ولین او میں قربان جاواں میں قربان جاواں جی جی بابا لکھوار غازی کو یقین آئی جدہ دی ماں خالی ولی اس دھیاں کو خالی او میں قربان جاواں فخر شاہ لکھوارا کجی بابا لکھوار جدہ دی ماں درباروں خالی ولی اسنا دھیاں کو خالی نہیں ولیندہ یقین ہائی جو اجازت مل پوسی یقین آئے سی اجازت مل پوسی اولے اولے آدھا کھڑے بی بی اجازت مل پوسی ہک گل بھئی میری ترے شرطہ ہیں حسین دی دھی آدھی میرا اللہ شاہ غریبی کوئی نہ ہو آج اصلا جو غریب آئے ہیں چاچہ شرطہ سنائیں دے غازیہ دے بی بی شرطہ میرے متعلق نہیں استوارے متعلق نہیں میرے متعلق بی بی آدھی حکم کر چاچا توڑے جو میں لٹی گئی ہاں ہاں تالی دی پوتری حکم کر غازیہ دے میری پہلی شرطے اجازت تا مل پوسی اجازت تا مل پوسی جنہ اجازت مل پئی نا میں کو مشک تو سب پوائے میری پہلی شرط
میں چاہنا قیامت تائیں مومن آدھے رامن عباس معصوم دماشقی قیامت تائیں آدھے ہو نا سکائے معصوم آدھے ہیں نا پیر وقار شاہ جی سکائے معصوم عباس تی اپنی حسرت آئی تو میں کو دنیا آکھے سکائے معصوم دوجی شرط غازی آدھے جی پانی آیا تو میں آسان جے پانی نہ آیا میری لاش بھی خیمے اور تسم بھی بابے کو مجبور نہ کرائے جو چاچے دی لاش خیمے گنا میں کو آمنی تو آتو شرم میری لاش خیمے نہ آوے پانی آیا توت نوکر آسی جے پانی نہ آیا تو نوکر دی لاش بھی خیمے شالا میں پڑھا شالا تم برداشت کرے تری جی شرط دسن تو پہلے نوجوانو عباس تی اکھاں وس پئیں تے رج رو نہیں غازی ہلے ہلے آدھا کھڑے میری تریجی شرط ہے جس لئے میں میدان دو ٹرن لگا نا ضمانت تساں دیو مینوں میدان ٹرن دے لے تہاڈا بابا روے نہیں صدقے جاواں صدقے تھی او میں صدقے تھی ماں میں کو میدان ٹرین دے لے تو رہا بابا روے نے عباس میدان پہ آویندہ ہووے تے حسین روے اس لکے آلے گندھی ٹری پچھو چاچا ٹرے حسین دے کولا کھڑی ہالے ہالے آدھی کھڑی بابا اجازت رہے ہو میرا شیر چاچا پانی بھرن وین آدھی بابا جل دیکھ میرے اصغر دی حالت لب کھلیں دے بند نہیں تھیں دے بند کریں دے تو کھل دے نہیں کتنی ہائے کرے سین جڑے مات بھی بیٹھے وے حسین نہیں اکھا وز پہین یہ میں دھید دیکھ آدھے کڑن مسوما ہونڈ سا بھرا پیارے ہونیل دھی آدھی بابا پیارے ہونیل سید آدھے چھین مہینہ دے ہوئین دھی آدھی پیارے سید آدھے وطن ساج بطری سال دے ہوئین دھی آدھی بابا تو کمر دے دورونین اچھا وین کر کے آدھا بیٹھے میڈا بطری سال دا پورے آئے دے دے دوی فقات چھے مادا میں کو اکبر کا سیم بولوے دے جڈاں دے دا ساتھ پھر علمان جی باب لکھواری و حق جی سائیں لکھوار آواز پیان دیئے میڈا بطری سال دا پورے آئے تے تے دوی فقات چھے مادام کو اکبر کا سیم بولوے دے جڈنڈے دا ساتھ پھرا پتہ نہیں کیڑا ویلاو سی جناد اب ایک جائی لہے پرکے ویسنی پھپیاں تیرانگ بدل ویسی سہرادا کی میں کلی اٹھتے چڑسی بی بی باندھے او کھائے شام دے اللہ مان جی بابا لکھوار یہ حق کے غریبان دے غم اتروان دا اچھا وین آئے لہ برکے ویسنی پھپیاں دا تیرانگ بدل ویسی سہرادا کیویں کلی اٹھ دے چڑسی بی بی باندھے اوکھے شام دیا دیا بابا اجازت رہے ہو میرے شیر چاچے تڑا یارہ سال انداج رہ سفین جو قبضہ چھڑایا اس آج بطری سال اندھا کڑی الجوانے ایک حملے دی جازات بزرگ زاکری میں پڑ دی راندین بولن دی طاقت مگئی کپڑے دی اشارہ کر کے آدھے توروان اے جتنے مات بھی بیٹھے وے دھی اجازت ملی دھی کو آکھائے بھائی جان جو مشک تو سمپوائے حیاتی ہوئی جڑا مشک پمان دی چاچا واری آئیے دھی علیہ دا خیمے گھیل آئی
جتنے ماتمی بیٹھے وے جتنے المالے دے مرید بیٹھے وے جتھے غازی دا علم ہوئے اتے وے دیران دے ہو جو عباس دا ہاتھ بلند ہوندے ہوندے نا المالے دے مرید بیٹھے وے آتے نو راز کھول کے دسان جو کئی دعا کیتی ہے جو ہاتھ آج تائیں بلند ہے حیاتیو بھی کیڑا ویلا آئی جدہ مس پامن دیواری آئی ہے غازی دا قدر آئی معصومہ دا قد چھوٹ آئی کس لاکے آلے وفا دیا ہاتھ مکی ہے غازی جھکنا شروع کیتا ہے غازی اتنا جھکا ہے جو عباس دے دویات معصومہ دے قدمہ تے آل گئے قدمہ تے ہاتھ لگے کالے پور کے علی بی بی زہر ہوئی جیڑی آدھی ہے غازی میں راضی آتے وفا دا حق دا کی دے حدی وعد کریں دیا قیامت ہی تیرا ہاتھی میں بلا دے حدی قیامت ہی علم بلا علمان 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 دی بابا لکھوار لکھوار میں لکھوار آکھاں مشک دی پوائی دی علم نتا ہے علم بھی دی رتا ہے کوئی تاریخ نہیں آدھی عباس ہتھیار نہ چاہے ہوئے عباس سارے ہتھیار چاہے جتنے ایک جنگ جو کو لوڑ ہونے تلوار چاہیے ڈھال چاہیے ترکش تیر کمان نیزہ بھالا عباس سارے ہتھیار چاہے حیاتی ہوئی لیکن جیسے لے مظلوم دے سامنے آکھڑے حسین کوئی جنگل کیتی ہے غازی ہتھیار کھول چھوڑے پہاڑے مسائب دا حسین پوچھے کن پیا وینا ہے مولا پانی بھرن پیا وینا سیدہ دے ہتھیار کیوں چاہے نہیں آدھے مولا میرے جگر اچھ بدلے دی بھائے میرا اکبر مارا نے میرا قاسم مارا نے میرا اون محمد مارے رہے حسین فرمائے باز جتنے حملے کریں تیری اپنی مردی ایک گل میری یاد رکھے حملے تو کرے سے بدلے آلیہ نے سی ہتھیار سٹ کے آدھے کہیں تو کچھ نہ دا شالاؤں دی پوری اترے آدھے جیڑی تے کو بچا من شام وننے سبحان اللہ سبحان اللہ دھیاں علی دی لکھوا رکھاں ایک لفظ آدھا بھائی جان آوازان دے بھملے توں کرے سے بدلے علی دیاں دھیاں دے اور ایک لفظ آدھا جانے جاؤ سین بھائی خادم سین لفظ میری دادا مرہوم ملک فدا حسین دے لفظ سین اور فرمین دے راندن کچھا اور حاشمیہ دے دو شیر ببر جی میں لڑن دا حق کئیوں میں لڑے نہیں کون نہیں لڑے کوفہ اچ مسلم نہیں لڑا کربلا اچ عباس نہیں لڑا جنہیں لڑن دا حق ہے اگر لڑ پوندے تو کربلا دی جنگ دے نقشے تبدیل ہوں گے کیوں نہیں لڑا مسلم دے ذہن چاہی مت میں مارا کوئی جوڑی نو مارے غازی دے ذہن چاہی مت میں مارا کوئی علی دی ہتھیا کو مارا ہتھیار سٹ کے آدھے کہیں کو کچھ نہ دا شلالی دیا دیا نی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سیدہ دے ہوں دا سلام کر جیڑی تیرے سہارے تے وطن چھوڑ آئی غازی آ کھڑے بہن دے خیمے غازی بہن دے خیمے آ کھڑے میری سینڈ اٹھے بی بی اجازت دے ہو میں پانی بھرن پیا وین آخری جملے بھائی جان راضی راسو میں اپنے ٹائم پڑھ چھوڑے پانی بھرن پیا ویندا جتنے ماتمی ہو بی بی اجازت دیو نوکر پانی بھرن ویندے بی بی ادی منت لا آخری واری میں کو گھوڑے تے چڑھ کے دی ادی دیکھنا چاہنی ہے پرانی ذاکر دے خاتن بی بی ادی دیکھنا چاہنی ہے بابا علی گھوڑے تے کیویں باندھا ہے گھوڑے دی زین تے عباس بیٹھے اس علاقے والے غازی دا گھوڑا نہیں جوان دا جنازہ دا ٹردئی علم دی قسم ہے جدہ گھوڑا غازی روکا ہے بی بی عباس دے بازواں تے بوسا دیتا ہے بی بی رونی ہے غازی آدھے بی بی رون دے کیوں ہو بی بی آدھے کوئی ویلا پیار ویندہ ہے غازی آدھے کیڑا ویلا بی بی آدھے
میرا بچپن آئی مدینے دا شہر آئی دیگر دا ویلا آئی دیگر لے مدینے شہر اندھاری چلی آئی آدھی اندھاری دی وجہ نال میرے سر تو چادر ڈھلی آئی آدھی چادر دا ڈھلنا آئی میرا نانا گلا کے رونا آئی میں آکائی نانا روندا کیوں ہے آکائس کوئی ویلا روندا ہے میں آکائی کیڑا ویلا آکائس آج ہوا نال تھی ہے کدی نیزے نالا سی میں آکائی کدلا سی آکائی جن غازی گھوڑے دلا سی اچھا ویل کر کے آدھی بھینی دا مان او سلامت رائے یا ملت مسیمات آدھی بھینی دا مان سلامت رائے یا ملت مسیح رت لائی وان کال ملنے نزوار آئے وہ قیدیاں والے کی میں پاونے ہیں سمجھائی وان آدھی کی میں بولنے نال آدھی کی میں بولنے وسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون صدا سلامت رہیں صدا سکھی رہیں روتی آنکھوں سے دعا کریں میرے انتہائی عزت ماب عالی مدر مخدوم بابا سید فخر امام شاہ گیلانی دربار عالیہ کے سجاد نشین ان کی یہ سال بھر کی ساری و محنت فقیر کی سلطنت میں فرشی عزا کا بچھانا کائنات کی مالکن رسول کی زخمی بیٹی اپنی بارگاہ میں مزید شرف قبولیت عطا فرمائے بابا سید علمدار حسین شاہ گیلانی صاحب بابا سید وجاہت حسین گیلانی کی مال زندگانی دراز فرمائے صدا سلامت رہیں یہ تھے مداح آل محمد ملک و ذاکرین برادر عزی وقار جناب ملک عمران رضا جنیر صدا سلامت رہیں ذاکر علی باب مداح آل محمد پاکستان کی ذاکر دنیا کا گوہر امی اکنام ذاکر علی باب مداح آل محمد مخدوم بابا سید وقار حیدر شیرازی آو پیاری شیرازی خان وادہ کے چشم و چراغ قبل اس کے وہ آپ سے خطاب فرمائیں یہ ایک اعلان سماعت فرما لیں 9 نومبر مسکن حکیم ظفر حسین لنگاہ باٹی بنگلہ سالانہ مجلس ادا کا انعقاد ہوگا جس میں خطاب فرمائیں گی قبلہ آغا سید علی حسین قومی علامہ سید علی حسن عسکری چکوال سید ساگر عباس شاہ ملک زین عباس جلیل سید آغا خاور عباس قومی مار سیتین رضا مہار خطاب فرمائیں گی آپ تمام مومنین سے بھرپور شرکت کی صدا ہے مجلس ادا صبح 10 بجے شروع ہوگی کائنات کی مالکن استنادا فرمائے بلا تاخیر قبلہ آپ سے خطاب کرتے کیونکہ برادر نے مکمل نوکری غازی شنشاہ کے حوالے سے دی ہے تو پھر سنیں خدا کے گھر میں رہ کر بھی خدا جس کو آتی ہے ہاں خدا کے گھر میں ناظم ممبر ہونا جرم نہیں ہے دشمن علی ہونا جرم ہے میرے ساتھ بولیے گا جو بندہ غازی شنشاہ کا نوکر ہے وہ میرے ساتھ بولے گا پیر وجاہ شاہ جی خدا کے گھر میں رہ کر بھی خدا جس کو آتی ہے وفاداروں کی اب تک رہنمائی جس کو آتی ہے خدا معلوم اس کے ہاتھ ہوتے تو وہ کیا کرتا کٹے ہاتھوں سے مشکل کشائی جس کو آتی ہے مل کے حیدری صدا سلامت رہیں تشریف لاتے ہیں ذاکر علی باب مداح آل محمد قاری القصید مدینۃ القصید پاکستان کی ذاکر دنیا کان مول نام انتہائی عزت ماب عالی مرتبہ مخدوم بابا سید وقار حیدر شیرازی ان کے بعد وقفہ ہوگا وقفے کے فوراً بعد دیگری مداح آل محمد جناب غلام شبین گنپال بابا زی بلان صلوات